کہ بھارت ہر چیز دے وچ اپنی مداخلت اور اپنی سیاست کرن دی کوشش تاں کردا ہے، لیکن ایہدے وچ کامیاب کس حد تک ہو سکدا ہے، ایہہ تاں وقت ہی دسے گا ویسے۔ لیکن اس وقت سٹوڈیو چ مینوں جوائن کیتا، میرے نال موجود نیں، ساری صورتحال دے اُتے گل بات کراں گے سینئر صحافی، تجزیہ کار ایاز خان صاحب۔ ایاز صاحب، تہانوں سب توں پہلاں تاں ویلکم کرنے آں اپنے پروگرام دے وچ، اور ساری جیہڑی ڈیٹیل ہے تہانوں پتہ ہی ہے، کیونکہ تسی سیاست دے اُتے وی کافی گہری نظر رکھدے ہیں اور کھیڈ دے میدان دے اُتے وی تہانوں کافی دسترس حاصل ہے۔ کرکٹ توں متعلق میرا سب توں پہلا سوال ایہہ ہے کہ بھارت دے وچ T20 world cup ہون جا رہیا ہے، لیکن ورلڈ کپ شروع ہون توں پہلے ہی جیہڑی بھارت دی ہٹ دھرمی ہے، اوہدے باعث ایڈا وڈا ایہہ ایونٹ، ایہہ کئی تنازعات دا شکار ہوندا جا رہیا ہے۔ ایہدی وجہ کی ہے؟ پہلے تے شمائلہ صاحبہ، میں جناب نوں، چونکہ کرکٹ دی گل کر رہے ہو سی، تے ایہہ میرا ڈیبیو ہے۔ اچھا۔ کسے وی پنجابی شو چ، کیونکہ اس توں پہلے کدی موقع ہی نہیں ملیا کہ پنجابی چ اس طرح ویورز نال گل کیتی جائے۔ ویسے تے اسی ظاہر ہے پنجابی بولدے ہی رہندے ہاں۔ تسی چونکہ بھارت دی گل کر رہے ہو اور اس لئی ورلڈ کپ دی گل کر رہے ہو، اچھا، رولا کی ہے؟ اوہ چار پیسے آ جان نا کسے رشتے دار کول، اوہ منہ نہیں لاندا باقیاں نوں، کہندا کہ میں تے ہن میرے کول پیسے بڑا ہے۔ تے اوہ انڈیا نال وی ایہی ہوئی ہے۔ اوہ آئی پی ایل چ چونکہ پیسہ اوہناں نے بہت کما لیا ہے، اوہ سارے بورڈ جیہڑے نیں اوہناں نوں مطلب لگدا کہ جی ہن تے ساڈے تھلے لگے نیں، سانوں لوڑ کی کسے دے نخرے چکن دی، ہن اسی اپنی مرضی نال چلاواں گے۔ جیویں اوہ ٹرمپ صاحب کری جا رہے نیں نا، اوہ جیہڑا اوہ بنائی جا رہے نیں، اوہ جیہڑا بورڈ بنا رہے نیں، پیس بورڈ، کہ جی اقوام متحدہ دی لوڑ ہی نہیں۔ انڈیا نوں وی ہن ایہہ لگدا ہے کہ میں تے بڑے عرصے توں کہہ رہیا کہ ICC means Indian Cricket Council۔ اچھا۔ تے ہن اوہ زیادہ ثابت کر رہے نیں مودی صاحب جدوں دے آئے نیں۔ مینوں ایہہ سمجھ نہیں آ رہی کہ کرکٹنگ نیشن، سپیشلی آسٹریلیا اور انگلینڈ، اوہناں دا کی مسئلہ ہے؟ اوہناں دا تے پیسہ اس طرح مسئلہ نہیں ہوئے گا کہ چلو سری لنکا دی سمجھ آندی ہے، باقی بنگلہ دیش نے سٹینڈ لیا، بڑی گل ہے، کیونکہ بنگلہ دیش وی اوہناں ملکاں چ نا جنہوں زر مبادلہ وی چاہیدا ہے اور اوہ کرکٹرز دا وی اوہ چاہندے نیں کہ جی آئی پی ایل وی کھیلن اور ہور وی باقی معاملات چلن۔ لیکن اس وقت اوہناں نے جیہڑا سٹانس لیا ہے، امیزنگ۔ الٹیمیٹلی انڈیا جس رستے تے چل رہیا ہے، سپیشلی مودی جی چلا رہے نیں، کیونکہ تہانوں پتہ ہے کہ آئی سی سی دا اس لئی اوہ پریزیڈنٹ وی اوہ جے شاہ ہے، امت شاہ دا پتر، تے اوہ اپنی مرضی نال چلان دی کوشش کر رہے نیں۔ لیکن ایہہ چیزاں، ہٹ دھرمی جیہڑی ہوندی ہے اور ناجائز جیہڑی تہاڈی ضد ہوندی ہے، زیادہ دیر چلدی نہیں ہوندی۔ زیادہ چلدی وی نہیں ہیگی۔ اور ایاز صاحب دیکھو، کھیڈ دا میدان، اوہنوں کھیڈ دا میدان ہی رکھنا چاہیدا ہے۔ مطلب اک امن دا پیغام جاندا ہے اور کسے وی ٹیلنٹ دی یا کھیڈ دی کوئی سرحد نہیں ہوندی ہے۔ لیکن بھارت دی جیہڑی ایہہ ہٹ دھرمی ہے اور ایہہ جیہڑی تعصب پسندی اور اینی تنگ نظری ہے، ایہدا وی ہن جیہڑا اثر ہے اوہ عالمی کرکٹ دے اُتے آندا جا رہیا ہے۔ ایہدا اگے تسی کی امپیکٹ دیکھدے ہو، کی فورسی کردے ہو کرکٹ دے میدان نوں فیر؟ اثر صرف کرکٹ چ نہیں آ رہیا، اوور آل سپورٹس چ آ رہیا ہے۔ ظاہر ہے تسی پاکستان نال تے تہاڈے تعلقات آلریڈی ٹھیک نہیں سن۔ تسی اصل چ اپنی جیہڑے تہاڈے لوگ نیں، جیہڑے تہاڈے ووٹرز نیں، سپورٹرز نیں، تہاڈی جیہڑی قوم ہے، اوہدے چ تسی صرف نفرت بھر رہے ہو۔ اور جدوں تسی نفرت بھردے ہو، تسی دیکھ لو نا، مستفز دا کی ایشو بنیا ہے۔ کولکاتا نائٹ رائیڈرز نے اوہنوں لے لیا اپنی ٹیم چ۔ اس توں بعد اوتھے مظاہرے شروع ہو گئے۔ اوہ شاہ رخ خان نوں بالآخر گھٹنے ٹیکنے پئے۔ اوہنے کہیا جی بس ٹھیک ہے، میں اوہنوں فارغ کر رہیا۔ اوہ بنیادی وجہ ہیگی کہ تسی اپنی قوم دے اندر نفرت اینی بھرتی ہوئی ہے پاکستان اور ہن اس توں بعد بنگلہ دیش دے خلاف۔ اوہ نفرت ودھدی جا رہی ہے۔ اوتھے صرف اک چیز جیہڑی ہے جیہدے خلاف نفرت نہیں، اوہ ہندو دے خلاف نہیں ہیگی۔ لیکن سوری ٹو انٹرپٹ، لیکن اوہ وی چیزاں سامنے آ رہیاں نیں کہ ایاز صاحب، اوتھے ہندو وی ہن بڑا غیر محفوظ ہو گیا بھارت دے وچ، کہ اوہناں نوں وی جیہڑا نا اوہ اپنے کپڑے اتار اتار کے ایہہ چیز وکھاؤنی پے رہی ہے کہ جی اسی مسلم نہیں ہیگے، اسی ہندو ہاں۔ اوہناں دے اُتے وی کافی زمین تنگ کیتی گئی ہے۔ لیکن بہرحال اک الگ ٹاپک ہو جائے گا۔ تسی مستفز الرحمن دی گل کیتی ہے، اگر مستفز الرحمن نوں اک دھمکیاں دین کہ جی ایہہ ایتھے آیا تاں اسی انج کر داں گے، اسی بنگلہ دیش نال اس طرح کر دیواں گے، تے فیر اک جیہڑی ٹیم ہے اوہ کس طرح کسے ملک دے وچ جا کے کرکٹ کھیڈ سکدی ہے اگر اوہنوں سرعام دھمکیاں ملن تاں؟ سب توں وڈی گل ہے کہ اک پلیئر نوں تسی سیکیورٹی نہیں دے سکدے، اوہنوں واپس جانا پیا بنگلہ دیش۔ پوری ٹیم نوں، اوہدا جیہڑا نال سٹاف ہوئے گا، کوچنگ سٹاف ہے، بے شمار لوگ آ رہے ہوندے نیں نا، اوہ کس طرح تسی اوہنوں سیکیورٹی دیو گے؟ بنگلہ دیش بالکل ٹھیک کر رہیا اور پاکستان نے وی بالکل ٹھیک کیتا ہے بنگلہ دیش نوں سپورٹ کر کے اس ایشو تے۔ میں تے ایکسپیکٹ کر رہیا کہ انگلینڈ یا آسٹریلیا یا نیوزی لینڈ چوں کوئی ٹیم سپورٹ کرے گی بنگلہ دیش نوں اور انڈیا نوں اوہدا چہرہ دکھائے گی کہ بھئی تسی ورلڈ کپ، اک پلیئر نوں تسی سیکیورٹی نہیں دے رہے۔ اور ہن تسی مجبور کر رہے او اور کہہ رہے او جی اسی پوری سیکیورٹی دیاں گے۔ ایہہ ممکن نہیں ہوندا نا، پوری ٹیم اینے لوکاں دا آنا، کیونکہ ایہہ افورڈ کوئی وی ملک نہیں کردا کہ اوہدے سٹارز نوں خدا نخواستہ کوئی نقصان پہنچے۔ ظاہر اے اوہناں دی فیملیز وی نیں، لوکاں دے۔ اور فیر کرکٹرز سپیشلی، تہانوں پتہ نا ایس خطے چ پاکستان، انڈیا، بنگلہ دیش، سری لنکا، کرکٹ دا تے کریز ہی ڈفرنٹ لیول تے ہوندا نا، تے کسے کرکٹر نوں نقصان سوچیا وی نہیں جا سکدا۔ ایس لئی انڈیا نوں ایہہ چ اپنا سرنڈر کرنا چاہیدا ایہدے تے اور آئی سی سی نوں ایکشن لینا چاہیدا۔ لیکن جے شاہ تے جنا ایہناں دی دھون دے وچ سریا ہیگا، ایہہ کرن گے ایس طرح؟ اوہی نا، جے شاہ دے ہوندیاں امید تے میں نہیں لگ رہی، لیکن سٹل ایہہ کرکٹنگ پاورز تے ہن آ گئی ساری گل، کیونکہ اجلاس ہوئے گا، اوہدے چ اوہناں نوں ووکل ہونا پئے گا، اوہناں نوں کہنا پئے گا جی کہ جی بنگلہ دیش نوں اک تے ٹورنامنٹ چوں آؤٹ نہیں ہونا چاہیدا، ورلڈ کپ کھیلنا چاہیدا اے، اور باقی اگر اوہ ایتھے محفوظ نہیں تے سری لنکا، یو اے ای، کدھرے وی اوہناں دے میچز کتے وی ہو سکدا اے۔